تو اس کو ایک ہی لفظ کہہ کے آپ اگر شان رسول بیان کرنا چاہتے ہیں تو یہ کہا کرو نزلہ علی محمد وہو الحق، جو مصطفیٰ تے نازل ہویا کل بھی حق ہے آج بھی حق ہے۔ کچھ دنوں میں لوگوں نے یہ بات پھیلائی کہ یہ جو لوگ ہیں یہ حضور کو امی نبی کہہ کے بلاتے ہیں اور حضور کی شان میں تنقید کرتے ہیں، کہتے ہیں کہ حضور پڑھنا لکھنا نہیں جانتے۔ بھئی کسی بھی عالم پہ فتویٰ لگانے سے پہلے بھئی کیا مسئلہ، پھر موبائل کو آپ لگے ہوئے کیا مسئلہ؟ اچھا تو کیوں ریکارڈنگ کر رہے؟ ریکارڈنگ یہ نہیں ہو رہی، اس کو کلوز کر، کیمرے کو سیٹ کر کے اس کا منہ ہی ادھر کر دے، میں تیرے کوئی اعتبار نہیں ہے، چل لو یو ہے بس ہن تینوں ہے سکون ہے۔ علماء کرام محنت کر کے دین بیان کر کر کے ہو جاتے ہیں اور چاند قسم دے شکرے سوشل میڈیا تے 4 دن نہ کمایا تو علماء تے فتویٰ بازی شروع کر دیں۔ حالانکہ ایک عالم دی بات نو سمجھن لی وہ نال سیٹنگ کرنی چاہیے۔ اسی سوشل میڈیا تے ایسا چرخا اس سے والے شیئرنگ شروع کر دینا۔ بھائی آج اتنا اجتماع ہے، میں آپ کو بڑے آسان انداز سے سمجھا دیتا ہوں کہ امی نبی کہتے کس کو، اور خدا را بنا سنے کسی پہ پروپوگنڈا نہ کیا کریں، خواہ کوئی بھی مفتی ہو، خواہ علامہ ہو، خواہ مبلغ ہو یا کوئی نعت خواں ہو، پہلے اس سے پوچھا کریں کہ اس نے یہ بات کی ہے یا نہیں کی۔ اگر کسی نے کاٹ شاٹ کر کے اپلوڈ کی ہے تو آدمی اس سے پوچھ لے بھئی پوری بات کیوں نہیں اپلوڈ کی۔ آج سوشل میڈیا پہ لوگ اس لئے بات شروع کر دیں دے۔ وہ کراچی میں ہمارے بہت بڑے عالم دوست ہیں تو ان کے بارے انہوں نے اتنا پروپوگنڈا کیا، حالانکہ اس انسان کی تبلیغ سے کروڑوں لوگ دین اسلام پہ آئے ہیں، لاکھوں نہیں کروڑوں۔ یہ بچے بیٹھے میں اس لیے یہاں سے بات شروع کی ہے کہ یہ سفیر ہیں، انہوں نے آگے اسلام کی فرنچائز کھولنی۔ اصل فرنچائز تو اسلام کی طلبہ اکرام کھولتے ہیں، ایڑے پھٹیاں تے بہ کے مسئلے پوچھتے ہیں، ایک کوئی نہیں، یہ تو ٹسلے نے۔ موسیٰ علیہ السلام دی نانی دا کی نا بھی تینوں کی لگے ہو مولوی اتھے ٹاؤن کمیٹی چ لگا سی بھی انہوں دا رجسٹر سی کول تے وہ دسے گا بھی موسیٰ علیہ السلام دی نانی دا کی نام ہے۔ سچی گل کر اے بچیاں نے دین محمد پڑھیا ہے، انہاں دی فرنچائز ختم نبوت ہے۔ ان سے مسئلے پوچھو مصطفیٰ کے متعلق، ان سے مسئلے پوچھے قرآن کے ریلیٹڈ، انہاں نو مسئلے پوچھو حدیث دے ریلیٹڈ، انہاں نو مسئلے پوچھو ائمہ اربعہ دے ریلیٹڈ، انہاں نو مسئلے پوچھو صحابہ تبع تابعین دے ریلیٹڈ، جنہ دے واسطے سانو کیا گیا ہے کہ تساں دین دی رہنمائی انہاں لوگاں تو حاصل کر۔ اور تے بار بندے کئی پوچھتے ہیں جی آدم علیہ السلام دا نکاح کنے پڑھا ہے، تو میں تو اپنی پڑھنانی دا ہی دس دے کنے پڑھا ہے، تو دی قبر نہیں یاد ہونی تو تو نکاح دیاں گلاں کر۔ سچی گل کر رہے ہیں۔ میں ایک بندے نو قسمِ چین من پوچھیا بھی بابا تو نکاح دے اتے حق مہر کنا دیتا ہے، آندا آج تک دیتا ہی نہیں، پتا کنا ہوئے دیتا ہی نہیں ہوئے۔ یہ بچے کتنی فارغ ہوئے ہیں اس مدرسے سے؟ 1 2 3 4 5 جبے والے 5 ہی نہیں صرف کیا حافظ ہو ماشاءاللہ، عالم بھی بنو، حافظ موبائل سینٹر نہ کھول لیا جائے۔ ہاں جی آج کل یہ بھی بڑا رواج چلے، منڈے نو حفظ کرا کے تے آٹے والی چکی بنا دیں، حفظ کرا کے تے حافظ موبائل سینٹر کھول دیں، حفظ کرا کے تے حافظ کریانہ سٹور کھول دیں۔ تے جے کریانے دیاں دکاناں چلاونیاں سی تے پھر دین سکھن دی لوڑ کی سی؟ روزی تے اللہ نے ہر جگہ تے دینی ہے، باندراں سوراں نو بھی اللہ رزق دیندا ہے، مری جائیدا اوتھے باندر کنا کھو کے بھی کھا لیندے، نہیں تے تجربہ کر لیا جی، وہ باندر کنارے تے آ جاندے نے تہاڈے ہتھوں کھو کے لے جاندے نے۔ اے جڑا دین انہاں نے صفاں تے بیٹھ کے سکھیا ہے، روزی واسطے نہیں سکھیا، علم نور سکھیا ہے، اللہ نو پہچانن واسطے، اللہ تک پہنچن لیے روشنی والا علم سکھیا ہے۔
शौकी इलम सीखते हैं, उन्होंने इल्मे फनून कहते हैं। मैं गल वेले दी करना उन्ना फल मौसम का बच्चों में आंदिया देखा तो मेरे दिमाग च फिरकी सारी मैं कमाली सी कि मैं इत्थे बयान की करना। जिन्ना मजमा बैठा है अज नोट कर लो, इल्मे फनून उन्होंने कहते हैं जिहदे च फन की महारत होवे। मिसाल कोई मुगल है, कोई लोहार तुरहान है, फर्नीचर बनाता है, वह फन है, उन्होंने रोटी भी लभदी है, फन भी है, पर ओहदे विच उन्होंने सदका जारिया नहीं गा, क्योंकि फन इल्मे फनून च डिग्री भी है। बंदा कहता जी मैं MA कर लिया है, मैं रोज़ी कमानी है। कई बार मनारे पाकिस्तान तो चढ़ के लोग छाल मार देंगे भी मैं MA पढ़िया, मैंने नौकरी नहीं लभदी। इल्मे फनून उहदे कोल है, बायो का इलम है नाब जी, वो IT इनफॉर्मेशन टेक्नोलॉजी। मैनू दिहाड़ी के किन्ने फोन आते हैं जी, तुहाडा इन्ना अफसरां नाल तलक है, मेरी इन्नी तलीम है तो मैनू किते लिखा दो, मैनू रोटी नहीं लभदी। अल्लाह की कसम कदी किसी हाफज कारी आलम का फोन नहीं आया कि मैनू रोटी नहीं लभदी। अज तक नहीं उन्हें इन्ना ही मैनू कहा वा भी एक मसीत वाला बाबा मैनू मसीतों कढ़न दिया तो मैनू कोई नवीं लभदी। तो मैं तू बाबे ली दुआ मंगदे, अल्लाह इनू अपने कोई लाई जा, इन्हें हुण खा हंडा लिया। हर मसीते एक बाबा हुंदा जिहदी नीयत हुंदी अल्लाह मौलवी निकले, ते नवां जिहड़ा लैके आउणा बाबा वो किहड़ा जबरील दी लड़ी चो भावें तैनूं उदों भी बहुता तंग करे ते तू पहले ने गुजारा करी जा। जिन्ना मजमा बैठा है मेरिया गल्लां हुंदियां सीधियां खरियां। मेरे भाई ऐसन मेरे दोस्त ने, मैं किसी की सिफारिश से उन्होंने टाइम नहीं दिता, सिर्फ वो जबान बड़ी मिठी सी, मैं डायरैक्ट ही हाँ कर दी। मैं अल्लाह तेरी सपुर्दी है, पर बंदा बड़ा गुड है। मैं आख्या भाई मैं 9 बजे पहुँच जाएगा, मैनू टाइम देना। और रब्बा ही मैं सवा घंटा लेट हो गया तो कहता जी ठीक है पहुँच जाओ। हुण मैनू आंदा सी तुहानू चाह चू पियाईए, मैं कहा ना तेरी चाह मैनू लख च पवे, मैं अगे जलसे ते पहुँचना। इन्ना मजमा है, ये मैनू दाल आऊ सी उत्थे कमरे च बिठाओ सी, पर इनू नहीं ना पता भी मौलवी नू कोई चार नहीं सकता। ये मैनू आंदे उत्थे पवो, मैं कहा ना मैं स्टेज ते जाना सीधा। दोबारा मैं कहांगा जिन्ने मेरे चन्न इस मदरसे दे तालब इलम नहीं, ये इल्मे फनून हासिल नहीं करते पे, इल्मे नूर हासिल कर रहे ने। इन्हां दा इलम जिहड़ा है जिंदगी च भी माँ बाप नू फायदा देवेगा, ते कबर विच भी फायदा देवेगा, हशर विच भी फायदा देवेगा। इत्थों दे MA पढ़े बंदे जिंदगी च अपने आप नू पहचानना छड़ देंदे ने। इत्थों दे MA पढ़े बंदे डबल डबल गल करन लग पैंदे ने, ट्रिपल ट्रिपल साइको दे मरीज हो जाते हैं, पागल हो जाते हैं। आंदे ने डबल MA कर लिया, पागल हो गया है। अल्लाह दी कसम ए जड़े बच्चे तुसां कुरान पढ़ा लेने, इन्हां दी वजह तो क़यामत नू सारी दुनिया चो ताड़ी वखरी पहचान होएगी, चेहरे ते ताज चमकदा होएगा, सारी दुनिया चो लग पहचान। इत्थे जड़े MA कराउंदे ने डबल, लोकी महल्ले च आंदे ने जिन्हें डबल MA नहीं किया पागल दा प्यो ही। मैं तुहानू वहा देना, मैं लाहौर च कई डबल MA बंदे वेखे ने जिहड़े एक गल नूं 8 वार करदे, मैं अखी वेखिया। ते पागलों की भी किस्म है भी एक गल जो 2 वार करे वो भी पागल है, तुसीं ना करिया जो सोच लो। हाँ साइकी दी 101 किस्मां ने, तुसीं न्यूरो के डॉक्टर नूं मिलो किसी नूं दिमाग दे तो तुहानूं दस्सेगा। ते जे कुरान दा कारी वेखां जिवें जिवें बुढ़ा हुंदा जाएगा, लोगों के दिलों दा तारा बनता जाएगा। हमारे लाहौर में एक वली अल्लाह है, हमारे घर के पास रहते हैं रायविंड रोड पे, उनका नाम जनाब मुफ्ती हसन साहब है। लोग उनको देखने को तरसते हैं, बहुत सादा तबीयत के इंसान हैं, और जहाँ जाते हैं दीन का शोभा खड़ा कर देते हैं, दीन की फ्रेंचाइज खड़ी कर देते हैं। अल्लाह की कसम है इतना दीन की उनको तड़प है बस कि यहाँ भी हजूर की शाख हो, यहाँ भी दीन की शाख हो, यहाँ भी दीन की शाख। तो तुसीं उन्होंने वेखो ना कितने सादा जे कपड़े पाए होंदे ने, कई ना धोती बन्नी होंदी उन्होंने, तुसीं वेखे ने। ते उन्हां कोल काम अल्लाह ने लिया है, सहाबा वाला नबियां वाला काम लिया है। अगले दिन भी उन्होंने मेरी कोई नवंबर दे विच किसी मदरसे स्कूल के इफ्तिताह ते गुफ्तगू होंदी रहिंदी अक्सर जगह ते।
مینوں اج یہ بڑی خوشی ہے کہ جننے میرے چن آئے نا دور دراز تک بیٹھے نے انہاں ساریاں چناں نوں اللہ پاک نے اس قرآن دے نور دی برکت نہ انشاءاللہ صدقہ جاریہ بنا دینا ہے۔ مدرسے دا کی نام ہے؟ اس مدرسے کا نام مدرسہ عبیدیہ۔ یہ مدرسہ اسلام کی وہ فرنچائز ہے کہ ایتھوں بچے دین سکھ کے تے ہند سندھ تک دین محمد پہنچان گیا۔ ان تجھے دیکھو بیٹا بیٹھ جائے، ایک ہمارے پاکستان کے مفتی تقی عثمانی صاحب، اور ان کا اتنا علم ہے کہ ڈاکٹر ذاکر نائک جیسا آدمی اس کے علم کی تعریف کرتا ہے کہ اگر بینکنگ میں کسی نے زیادہ علم دیکھنا ہے اسلامی دنیا میں تو مفتی تقی عثمانی صاحب کا تھا۔ تو یہ ہیرے کہاں سے پیدا ہو گئے؟ ان مدرسوں سے۔ اصل مدرسیاں نو اساں بدنام کر دیتا لوکاں نے، او جی مسیتے انج ہوندا جی درساں چ انج ہوندا، چلے ہو مدارس نے اتنے بڑے ہیرے پیدا کیتے نے کہ آج پوری دنیا تے جڑا اسلام پھیلدا پیا نا ان مدارس دی وجہ تو پھیلدا۔ مثال دے طور تاڑے پنڈ چ 5 مسیتاں نے، 5 مولوی چاہیے نہیں کہ نہیں چاہیے؟ تے جے درسی نہ ہون تے مولوی بن گئے کتھوں؟ فوج چ ایک ادارہ SNT، انہوں کہتے ہیں سپلائی دی یونٹ، SNT یونٹ اگر نہ ہوئے تے مورچے تے مال تے مک جے گا، تے پچھوں مال ہی نہیں جانا تے فوجی نے کی چلاؤ۔ اے مدرسے نے پیچھے SNT یونٹ اسی ممبر تے بہ کے اوہی سناونا جو ایتھوں پڑھنا تے جو ایتھوں کتاب لکھ کے ساڈے تک پہنچنی ہے۔ اسی 20 کتاباں تے لب نہیں سکتے، مدرسے چ بیٹھا شیخ الحدیث 100 کتاب دا حافظ ہوندا ہے، اگلا کتاب لکھ دیندا ہی مولوی خالی کتاب ٹیبل تے رکھ کے پڑھ کے سنا کے گڈیاں تے کوٹھیاں کاراں بنا لینے ہیں۔ وہ شیخ الحدیث ساری زندگی ویرو غربت دی زندگی گزار کے چلے جاندہ ہے۔ اگر ای لوگ نہ ہون تے مولوی بھی جناب اللہ تے چھنکنے بھیج دیتے۔ سچی گل کر رہے ہیں میں، اے میری گل دا غصہ نہ کو مولوی کرے تے کر بھی لوے تو میں تے ایسن نو ملنا ہے، میری تے ادھر نہیں ہے۔ اوے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو یہ مدارس کے خلاف کبھی نہیں بولنا۔ یہ اسلام کی سپلائی یونٹیں ایتھوں ہی عالم پیدا ہو رہے، ایتھوں ہی شیخ الحدیث تے، ایتھوں ہی مصنف تے، ایتھوں ہی محقق تے، ایتھوں ہی محدث تے، ایتھوں ہی مناظر پیدا ہو رہے۔ ہاں پتر جنہیں بیٹھے جی نا تسی ایک گل لکھ لو، دین سکھیا ہے تے انہوں اگے سکھانا ہے۔ یہ ٹرینڈ مت بناؤ کہ ہم نے اپنے خاندان میں 8 حافظ پیدا کر لیے، اس حافظ دا فائدہ کیے جڑا صبح اٹھ کے مسیتے جا کے 10 بچیاں نو قرآن نہیں پڑھا۔ میں تاڑے پنڈا 20 حافظ بخانا جڑا فجر ستے ہی نگاہ دیں دے، 20 حافظ بخانا پنڈا۔ ایسے حافظ دا کی کرنا؟ ایسے حافظ دا کی کرنا؟ 4 پاؤنا ہے؟ تھوڑے ہی حافظ بڑے نے، پر مینوں حافظ وہ چاہیدہ ہے جڑا پنڈ چ رہ کے کام اپنا کردہ ہوئے تے پھر بھی سویرے مسلے تے بہ کے لوکاں دیاں چھڑکاویں سوے تے 25-30 بچیاں نو قرآن پڑھاوے تے اللہ نو آکھے تیرے یار دا قرآن سکھیا نوکری کرنی ہے، انہاں دیاں چھڑکاں میرے اکاؤنٹ چ جمع کر لا، قیامت نو نیکیاں بنا کے مینوں دے دے۔ تے ساڈے ایتھے جڑا مسیح تو کچھ نہیں نہ لیندا، وہ بہت کیا چھڑکاں ماردا، او میں لیندا بولو میں سچی نہیں کرتا، وہ بہت احسان چڑھتا ہے۔ تے پھر حاجی عبدالوہاب تو وڈا بدماش بندہ کوئی نہیں سی، راجپوت رنگڑ سی، تے جاؤ رائے ونڈ چ ساری زندگی مرن تو پہلا مر گئے باہو جنہ حق دی رمز پچھا۔ راجپوتاں دا پتر ہو کے ساری زندگی کسی نو چڑکی نہیں ماری، تے اپنی تقریر چ 2,000 مرتبہ اللہ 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 کہتے ہی گزر جاتی تھی۔ راجپوت لڑتے نہیں، ایتھے کئی بیٹھے پوچھ لو وہ راجپوت رنگڑ جڑے نے نا، انہاں دی اللہ جاندا کوئی مہینہ نہیں ہوندا جڑا پیشی نہیں پیندی۔ ہن تے رائی بھی لڑن لگ پے نے، کیونکہ رائیاں دا قلعہ تھوم دا 2-2 کروڑ دا وکیا، انہاں کہا ہی کہے تو گھاٹا۔ ایتھے بھی رائی ہے نے کہ نہیں ہے؟ ایویں آندے نے ساہیوال دی نسل دی گائیں تے ٹوبے دا رائی ہے بڑا مشہور۔ ہاں جی میں جاننا تھا، اتنے رائیاں دا می پیا میرے جلسے چ بھی پیا ہے۔
اللہ جاندا ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے مینوں پتہ لگ گیا تسی میں تھوڑی جی مرمت کر دیتی ہے انشاءاللہ کوئی زندگی جو مدرسے دے خلاف نہیں بولے گا تے کوئی حافظ کریانہ سٹور کھول کے فخر نہیں کرے گا فخر وہی کرے گا جڑا مسلے تے بیٹھ کے میرے محمد دا دین اگے پہنچائے گا فخر تے وہی کرے گا پتر بیٹھ جا پاویں کہ جوڑا جی بہ جا پر بہ جا میرا چان اللہ تیری عمر چ برکت فرمائی عبد المنان توجہ میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئی میرے مدنی کریم آقا نو ماننے والو مبرے صادق نبی دا کلمہ پر اپنے موبائل پہ بنا لے جدو سرکار مدینہ سرو قلب وسیلہ احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو تسی مجمع تے لیٹ کام لائیے میرے چان مینوں نظر نہیں آندے پر کوئی گل نہیں میں محبت کران گا اللہ تیری میری حاضری قبول فرمائی بڑی محبت نہ بات سمجھانی ہے میرے نبی کریم نو ماننے والوں آؤ میں جملہ کماؤں کہ امی نبی زمین سے پڑھنا لکھنا نہیں جانتے اس کو امی نبی کہتے میں دلیل دینے لگا ہوں سنیے اگر میرا نبی زمین سے کسی کو پڑھتا ہوں مثال دے طور پہ آپ کے استاد کا ایک کا نام بتانا ہے آپ کے استاد مولانا اشرف صاحب آپ کے استاد کا نام کسی استاد کا نام ایک استاد کوئی نام کسی ٹیچر دا نام دس دو کوئی پڑھے جتنے محمد امین صاحب آپ کے مولانا عبدالمجید فروقی صاحب لوگ تینہ دا میں نام پوچھ لے تین استاداں دے میں نام پوچھے نے میں اتھے فخر نہ کہتا بھی اینا تو ٹاپ تو وڈا کوئی ماسٹر تے کوئی استاد تے کاری تے مفتی نہیں اتھو ہی بچو ایک بندہ اٹھ پہ کہ خبردار مدنی صاحب یہ بڑی عزت والے نے پر جڑا اینا دا استاد سی نا اونا تو بھی ٹاپ دا ہے انہوں تو بھی قابل لو تینہ دی بس ہوگی جڑے اتلے تینہ وہ ٹاپ تے چلے گئے ہون جدو میں انہوں دا نام لاؤنا بھی او بڑے ٹاپ تے تے انہوں کہنا نہیں جی جڑے انہوں دے استاد سی نا وہ بڑے ٹاپ تے چلو تین مولوی مشہور آدھا نالے نے مفتی طارق مسعود صاحب جناب جی علامہ ابتسام لئی زہید صاحب جناب ادھروں مفتی تقی عثمانی صاحب یہ تین بندیاں دے نام لے لے انہوں دے میں کہاں جی بڑا قابل علم انہوں دا ایک بندہ کہو نہیں جی جڑے انہوں دے استاد سی نا وہ انہوں تو بھی وڈے قابل سی لو تینے ٹھوس ہو گئے جڑے استاد نے اتے چلے گئے اللہ کریم نو پتہ سی مکے والے کتے نہ کہن محمد نبی ضرور ہے پر ہے ساڈا شاگرد ساڈے کولوں پڑھیا ساڈے کول لکھ آئے اللہ نو ایک گل وارے نہیں اللہ نے کیا سونیا میرا یار میرے کولوں سکھے گا تے سارا جہان میرے یار محمد کولوں سکھے گا اے مطلب سی مفتی صاحب پر لوگوں سمجھ لا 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 اینے بندے بیٹھے بولو زمین تے بھی جو حضور کسی کو سکھ دے لکھنا پڑھنا تے جیڑا بندہ لکھدا ہے او دی غلطی بھی ہوندی ہے جیڑا پڑھدا دی غلطی بھی ہوندی ہے استاد غلطی کردا ہے امام بخاری اپنی شاگردی دے وچ استاد دی کتاب دی تصحیح بھی کیتی روایت دی بھی تصحیح کیتی امام بخاری استاداں دی غلطیاں کردے ہر شاگرد استاد دی غلطی کر دیندا ہے امام ابو یوسف امام ابو حنیفہ رحمہ اللہ آپس میں کئی مسائلوں پہ ان کا اختلاف ہے میں تمہیں یہ بات سمجھانے لگا ہوں کتنے بیٹھے ہیں استاد دی غلطی شاگرد کر دیندہ شاگرد دی غلطی استاد کر دیتا ہے بڑی دیر کر دی مہربان آتے آتے جا تو میں نے 500 دیتا تیری ساس تینوں ساری عمر چھوٹا گوشت کھوائے جا میں تو 500 نہ 500 لاغے دے تینوں دینا نہیں کہا تے دوائی دینی مولویوں کو تو دوائی ہوندی ہے اللہ میرے یار دی عمر چے برکت فرمائے جاؤ بیٹا ساری عمر تیری بیگم تینوں کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم جا ایڈوانس ہی تینوں دعا دیتی ہے مجھے بسم اللہ کاٹی کہیں دیا نے پر پتر میں دعا دے دیتی اللہ لائے گا تینوں یہ دعا پتر بیٹھ جا باس کر جتنے میرے چانے بیٹھے ہیں لفظ سننے والا ہی میں جملہ کماں گا میں ایتھے کوئی استاد مننا کسے نوں وہ دے وچ بھی غلطی ہے ایتھے کتاباں لکھیاں ہوندیاں تے تھلے لکھیا ہوندا نظر ثانی چلو کیا لکھا ہوتا ہے نظر ثانی عالم کتاب لکھتا ہے اور عالم ہی نیچے نظر ثانی کرتا ہے اس کا مطلب ہے لکھنے والا عالم ہو کے بھی اپنی کتاب پہ نظر ثانی کراتا ہے لوگوں دنیا میں کوئی استاد کامل نہیں کامل ہونے کے لیے سنیے ذرا کامل ہونے کے لیے راہبر کامل ہونے کے لیے جس نے مکمل کیا اس کا اکمل ہونا ضروری ہے اس کا کامل ہونا ضروری ہے
اگر زمین پہ حضور کسی سے پڑھتے لکھتے نا تو پھر وہ تو خود کامل ہوئے تو پھر گل بندی نا، مگر اللہ کریم نے کیا میں اپنے نبی نو مکمل کرانگا، اور سنو اللہ خود کامل ہے، اللہ نو مکمل کرنے والا کوئی نہیں، کیونکہ اللہ پتر اپنے ابے کو اور لیا۔ ماشاءاللہ اللہ برکت پائے، یہ بچہ ہے میرا، میں پیار کرنا ہے۔ اچھا بھائی، اللہ نو مکمل کرنے والا کوئی نہیں، کیونکہ اللہ بے نیاز ہے۔ مجھے بولو اللہ، سارے ہاتھ کھڑے کر کے بولو اللہ۔ اللہ آپ کی عمر میں برکت فرمائے۔ بس ایہو جے چاند ترے آؤ نا مولوی بڑھا نہیں ہوئے گا انشاءاللہ۔ بس ترے آؤ تسی ایہو جے چاند، نالے مولوی نے ملی جاؤ، نالے سلام لئی جاؤ۔ اللہ جاندہ جنہیں میرے چاند آئے نے میں محبت کرنا بہت شکریہ، تسی انہا پیار کر دے جے۔ آج مل کے پیار نہ لفظ سمجھو، میرا نبی دنیا دیتے بڑا عظیم بن کے آیا ہی، میرے نبی دی شان دے کیا کہنی، مبرے صادق نبی نال محبت دا اظہار کرنے والے ہو۔ میرا نبی امی نبی بن کے آیا ہی، زمین تو کسے کو پڑھنا لکھنا نہیں سکھیا، اللہ نے خود اپنے نبی نو سکھایا ہے۔ زمین تے اگر کوئی مثال قرآن دی آیت پیش کرا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ کہندا میں اپنے نبی نو نمونہ بنا کر بھیجیا، نقشہ بنا کے بھیجیا ہے۔ بولو نقشے چ نقص ہوئے تے ساری بلڈنگ چ نقص ہوندا ہے۔ جدو اللہ کہندا میں اپنے نبی نو ایک نمونہ بنا کے بھیجیا ہے، بولو او دے چ غلطی کڈن والا بندہ پھر خود ہی غلط ہو سکتا ہے، نہ رب غلط ہے نہ مصطفیٰ غلط ہے۔ میں ترجمہ کرنا مل کے پیار نہ پڑھنا ہی، مل کے پڑھو گے۔ چان چڑھے آمینہ، پہلے سے چل رہا سی نا، اتھے چلا ذرا سی۔ ہاں جی انج چک واج میں مریم نواز نے کسان چکے نے، انج چک میرا چان ویلا ساؤنڈ نہیں ہوں تیرا مزیدار۔ چان چڑھے آمینہ دے لال دا، پڑھو چان چڑھے آمین۔ چلو میں ایک رائے دینا ہے، حضور دی نعت پڑھو مل کے، جی تڑتے کو پابندی لائے تے وہ پابندی میں برداشت کرانگا۔ ڈی پی اکتوبہ میرا یار یہ بات انصار صاحب، میں انہوں ریکویسٹ کرانگا بھی انہوں نے پھاڑ لو جڑے نعت تو ڈک دے لے، تانوں جے کو ڈکے تو میں نے دسیا جے اینا مجمع بیٹھا ہے تسا نال پڑھنا ہے۔ اب منڈے چان چاڑن تو نہیں سانگ دے، تسی حضور دی نعت پڑھن تو سانگ دے جے۔ کنے منڈے چان چاڑ دینے رو، میں انہاں دے ماپیاں رو جانا ہے انہاں منڈیاں دے ویاہ کرو، تے یہ آنے نہیں آجے منڈے پیران تے نہیں کھلوتے، لے منڈے کندہ ٹپی جاندے نے، منڈے چھتاں ٹپی جاندے، تھانے وڑی جاندے نے، یہ آندے نے آجے پیران تے نہیں کھڑے ہیں۔ پرو انہاں دا کوڑا کٹ کرو بیا، وَلَا تَقْرَبُوا الزِّنَا، زنا دے قریب نہ جاؤ۔ قرآن کہندا زنا دے قریب نہ جاؤ۔ میں حکومت نو کہاں گا اپنے مطلب دا قانون بناؤن لی مولوی فضل الرحمان صاحب دے بوئے تے 4 وراں دیہاڑی تے جا سکدے جے، تے میں محمد عربی دی شریعت واسطے قانون تانوں کہنا ہے، امتریو 18 سال دا قانون بناتا جے کہ 18 سال تو پہلے شناختی کارڈ نہیں بننا، جدا شناختی کارڈ نہیں ہوتا نکاح نہیں ہونا، جیڑا مولوی کرے انہوں اندر دے دینا ہے۔ اے امتریو مولوی فضل الرحمان کول قانون بناؤ جاندے جے، تے میں مولوی صاحب نو بھی کہاں گا میرا یا چن میری من ایک شک اے بھی پوا دیندا کہ 15 سال دا منڈا بالغ ہو رہا ہے او شناختی کارڈ بنے تاکہ 15 سال دے منڈے دا ویاہ ہوئے، جے 5 چ اسرائیل آوے تے 10 سال ہنڈا دے لگے۔ بھی مکان ہی بناؤں دے مر جانا منڈیاں نے، 30 سالاں چ منڈیاں دے بیاہ ہوندے نے، رائی رانے جٹ 30 سالاں دے منڈے بھی کر کے بیاہ ہوندے، 35 چ اسرائیل آ جاندا، 40 چ ہوندا۔ اور شریعت بناؤ، میں تانوں بھی کہوں حکومت نو بھی کہاں گا 15 سال دا منڈا بالغ ہو رہا ہے، 15 سال دی تھی بالغ ہو رہی ہے، اے قانون بناؤ 15 سال دا شناختی کارڈ بنے تے 15 سال دے منڈے دا نکاح کر دو۔ پر ایتھے اللہ معاف کرے 30 سال دے منڈے ہو گئے نے، ماں پیو آندا جی اجے کردا کچھ نہیں کماوندا کچھ نہیں۔ اب مولویاں دے 36 بال نے، انہاں دے منڈے کماوندے نے تے مولوی پلن ہی دے۔ حضرت میرا ایک یار لئیے چے او دے 36 بچے مولوی، 36 کنے بندے وعدہ کر دے ہو کہ ناصر مدنی دے اسی نال ہاں 15 سال دے منڈے دا شناختی کارڈ بننا چاہیے۔ چکو ہے منڈے ہو چکو 15 والے چکو
چکو سارے آتے واہ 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 کیا بات ہے، لو یو میرا چان، بیٹھ جو قسمیں میرے ہی سارے مہتی بیٹھے تے میں انہاں دا مہتی بیٹھا ہاں کیوں بھی ہے جڑی میں قرارداد پیش کی تھی حضرت تیری معاشرے نے لوڑ ہے گی ہاں جی سارے 30 سالہ والے بیٹھے 40 والے بیٹھے نے 35 والے میں سارے چنوں نو کہاں گا مل کے پڑھنا پیار نال اللہ جاندا محبت نہ پڑھو میں مدینے پاک گیا مکے گیا اوتھے میں ایک سڑا جی قبرستان کھڑا سا میں سال اللہ دے فضل نال 6ویں وارا گیا مکہ مکرمہ مدینہ منورہ تے میں ایک قبرستان کھڑا سا اوتھے مینوں بندے کہن لگے مولوی جی قبرستان کیڑا میں کہ تسی دسو آندے ایتھے زندہ بچیاں درگور کر دیندے زندہ بیٹیاں ناپ دیندے میں کہیا وجہ کی ہے ہن تے بیٹیاں نو سعودی عرب بڑی عزت دے رہے آئی تے مکے دی ہر گلی چورت دی عزت ہے تے مدینے چ ہر گلی چ عزت ہے علی بازار چ عزت ہے ٹوبے چ عزت ہے گوجرے چ عزت ہے اللہ اکبر اج بھی کئی بہناں دا حق رگڑ جاندے نے تیاں دا حق رگڑ جاندے نے اوتھے فرشتے پر روٹا ویٹر پھیر کے بڑھیاں نو رگڑن دے ہاں جی اج بھی تہاڈے ٹوبے دیاں قبراں وچ فرشتے ڈسکاں پھیر رہے نے بابے باں باں کر رہے نے ہاں جی میں لکھ کے دے سکتا فتوہ لے لو میرے کولوں جڑا اپنیاں تیاں دا حق مار کے مریا پینا دا حق مار کے مریا ہے قبر وچ اونوں بڑی پھینٹی پینی ہے سنو ذرا دھیان نال میں قبرستان کھڑا سا مدینے دا تے مکے دے وچ قبرستان ہے تے مینوں آندے ایتھے زندہ بیٹیاں نپ دیندے سی میں کہ ہن کی وجہ ہے کہندے ایتھے ایک چن چڑھیا میں کہ کدے کر کہندے نے چن چڑھیا آمینہ دے لا تسا نال کہنا ذرا نعت پڑھنی ہے چن چڑھے آمینہ دے میں اتھے بہاڑی تقریر پیا کراں تو میں بار بار ایک بندے نو کیا احسن بھائی اگے نہیں ہوندا تھوڑا جہا میرے کول آ تو کیوں شرماؤنا یار اتھے میرے کول آ اتھے میرے کول آ اج تو ہی میرا وڈا مولوی ہے اللہ تیری عمر چ برکت پائے میں بہاڑی تقریر پیا کراں نا اج نال پڑھنا وہ تو میں کڑی کہاں بابا پاٹ تو بابا اٹھ کے آندا ہے مولوی میری ایک گل سن میں کہی نہیں میریاں سنیاں تو بھی سنا آندا جے ہی پڑھنا تیرا سیاپا کد لکھی میں بابا تو نہ پڑھ لے بھی اینے بیٹھے جے جڑا زور دی نعت نہیں نہ بولے جاؤ میں فتویٰ دین لگا ساری زندگی اپنی بڑھی اگے بھی نہ بولے لے ہون میں ویکھنا پڑھ دے کہ نہیں چن چڑھے آمینہ دے حضرت یہ نعت خانوں کے لیے میں نے فصل تیار کر دی اب جو میرے بعد نعت پڑھے گا اس طرح ہی پڑھیں گے مل کے پڑھیا کرو اور میں لکھ کے دینا ہے دو ہی تے شخصیات فرمائشی ہے ایک نزور دی نعت پڑھنے والا جنہوں نبی پاک نے فرمائش کر کے کیا آسان میری نعت پڑھ اور دوسرا یہ قاری قرآن ہے جس کو نبی پاک نے کہا ہے کہ بچے مجھے قرآن سنا بڑے قسمت والے تمہیں میں تانوں فرمائش کیتی ہے نعت پڑھو مل کے پڑھو گے سرور آ جائے گا چن چڑھے